تے آ کے آدھا خطبوں کا کہ حال یعقوبا تیرا ایک لال وچھڑ گیا تے جنہاں دے لال وچھڑ ونجن جویں خوہ آندے دی مال ٹوٹ ویندی اے انہی طرح اس ماں پیو دیاں مالاں ہی دل دیاں ٹوٹ ویندیاں ہوندیاں حتیٰ کہ جڑے ویلے معصوم پھٹدیاں معصوم چردیاں معصوم کھسدیاں جڑے ویلے لالا زار گلا زار والیاں رخسارا والے پتر جڑے ویلے اچا چیت جھولی چ چھک لے ویندن اے انہاں نوں پتہ لگدا ہے جندے سینے تو وال پٹیندے بابا واقعی تو وڈا دکھی ودا ہے پر میں بھی وڈیاں سٹاں جھلی ودا میں تاہیں آیا جو تاہیں آپس وچ بیٹھ کے کوئی گل کرائے تے ونڈا ہے ابو یعقوب علیہ السلام ایک لفظ بولیا ہے اللہ تو ٹیپ ریکارڈ اپنی لا کے اللہ کریم تو ریل بھریندا پیا ہے کہ یعقوب بولے تے میں اس نو صاف کر کے قرآن بنا کے محمد تے نازل کر بلے بلے جاگدے پئے ہو جاگدے ہی رہیا تے کچھ وچے وچے سوچیندا ہی رہیا ہے اللہ جاندا ہے جی یہی کو حیا ساڈے وچ پیدا ہو ویندا تے اج حالات نقشہ دنیا دا کوئی ہور ہو کوئی قبراں تے ڈٹھا پیا ہے کوئی تویزاں تے ڈٹھا پیا ہے کوئی یہی بوتھی چبی کر کے پیر دے کو منہ دھویا پیا ہے کوئی گھوڑے دے اگے پیا ہے سارے دے سارے بے حیا تے بے ایمان کٹھے اگر اللہ دا حیا ہوندا اج دنیا دا نقشہ ہی کوئی ہور ہویا کائنات وچ اللہ اللہ اے بابا درد اولاد دا ہر نو ہوندا یارو کھائے وبال چھٹا تیر ہجر یعقوب نبی نو اندر روندا رہیا 40 سال مگر آون لا کے آدا بابا با خطبوں کا کہ خیال تے کہ حال کوئی تا دکھڑے دی سناوے آ کیویں گزردی پئی گئی اگو یعقوب علیہ السلام جڑا جواب دیتا ہے اللہ دی قسم ہے حیا والے بندے نو تا ایو کافی ہے جڑا ایک جملہ یعقوب علیہ السلام آکھیا ہے تے کیا دن وہ پوچھن والیا دکھڑیاں چ تو بھی وڈا گدھا ودا ہے پر یار کہ کراں مینوں حیا آندا ہے اللہ پاک دی شکایت نہ ہو پوے انما اشکو بسی وحزنی اللہ یار میں جے کرن پائے کہ تیرے اگو سارا ہیرا جیرا کھولا متا میرا مالک ناراض ہو پوے کیوں جو مینوں ڈر بھی اسے دا ہے تے ویدھا ہی وہ کھلائے متا وہ پوچھے چا جیندے اگو اے دکھڑے دے حال بیٹھا سنائیندا وے میری شکایت تک کیتی ہے پیغمبرا کوئی سمجھ آندی پئی کوئی نہیں آئی ہاں اے بہ کے سنائیندے ہو یار 3 سال ہو گیا ہے ہاتھ مریندا اگاں تے پوندا شکایت کہیں بیٹھا کرے اللہ تھا یہ تو دکھڑے وہ کو سنایا جڑا بابو تیرا مشکل کشا ہوے ہا یہ بوکھے چ رکھیا ہے تو میں رکھیا ہے دکھ چ رکھیا تو میں رکھیا ہے تے جینوں سنائیندا بیٹھا ہے باویں نیک نیتی نال سنائیندا بیٹھا میری شکایت تو کریندا بیٹھا نہ اودے اگے کوئی سمجھ آندی پئی ان گل ہے تو مر ساڈے وچ حیا کوئی نہیں ایک حیا اگر آ جاوے انما اشکو بسی وحزنی الی اللہ او یار میں شکایت کرنی ہے بسی جے کھولنا ہے اپنا ہیرا جیرا تاوی کہیں اگے کھولنا ہے
بندیاں دے اگے مینوں حال سناون دی ضرورت کائی نہیں، کیوں بندیاں دے اگوں سناواں؟ مینوں پتہ ہے جو جڑے حال وچ رکھیا مینوں کہیں رکھیا ہے تے او پردیاں وچوں بھی ویدا تے سندا کھلا ہے، مینوں حیا آندا ہے کہ او ویدا بھی کھلا ہوے تاں وی میں او دے دتے ہوئے دکھاں نوں اگا بھنڈیندا وداواں، اے میں نہیں کر سکدا۔ انما اشکو بسی و حزنی الی اللہ، میں جدا بھی کوئی دان دیتی، جدا ہی کوئی کیس کیتا، جدا ہی کوئی ہیرا جیرا سنایا، جدا کوئی داستان سنائی تا اللہ اسے اللہ دے دربار وچ پیش کرے۔ حیا ہے کہ نہیں؟ بولو، وہ ساڈے وچ تو ہر بندے دے اگے بیٹھا ہویا اپنا ہیرا جیرا سنیندا ہے، تے جی اللہ تے پوچھے بھئی جی سنیندا بیٹھا ہوں جی ہاں او ننگ تے جی ہاں تو ننگ، میری شکایت تک کیتی ہوئی نا، نہیں تا محبوب تجے کر تیری اے ٹھوٹے دوتے ڈوئی چ مارے آ تے تیرا ٹھوٹا بھج پویا تو الٹا شکر کریندا او نا جی توڑے میرے ٹھوٹے دوتے او سٹ ماری تے ہے چا کہ میں تیرے سر یا تیرے پوتر تے سٹ ماری ہے مینوں بننے بننے تے پھنڈے چ بے حیا زمانے دیا کہ تیرے چ حلال ہو حلالی نتھے ہون دی گل ہوندی، میں تیرے جوان پتر ٹردے دا منکا توڑ کے وہاں تیرے معصوم بچیاں دیاں شرماں وچ نیزے مرا دیواں تئی تو آکھیا اللہ شکر ہے توڑے اپنی تلوار میرے گھر تے تو چلائیے ہی اور کہہ دے گھر تے نہیں چلا، تو الٹا میری شکایت بیٹھا کرے نا۔ اللہ اللہ وت جڑے حیا کریں دے خدا دا انہاں نوں نتیجے اللہ پاک انج دتے کہ دنیا اشش کر اٹھ رہی ہے، اوے اکھے بھی واپس ہیں تے اوے جوان بھی اوے ملک ہی واپس ہیں تے وت اگے چھڑے آپ ان تے وت پوری کائنات دے سردار بنا کے رکھ دیتا، پر حیا تا کرے نا۔ تاہی نبی علیہ السلام فرمایا ہاں جڑے آدمی میں دکھ آ گیا وجود وچ او گپ چ مارے چی چوٹے کہ اکھے اللہ سائیاں یہ پٹھے سیدھے حل واندے نہیں واہ لائے میں تینوں چھوڑ کے اور کدھر نہیں دا خدا ہی سکھ دا ارادہ ہی چکرے تے اللہ نو آدھر ہے۔ اللہ دا رسول آدھا ہے مینوں اللہ پاک ہون دی قسم ہے دکھ اپنے ٹائم تے اپنے آپ وچ ہٹ وئی سی تے جیڑا جھٹ نیند وچ تے کھاون پیون وچ دکھ گزرے سارا عبادت بنا کے اللہ پیش کر دے۔ اللہ باپ کتنا حیا ہے تے بیٹے دا حال ویکھ، عورت ایک ادوتے شیطان دا بھوت سوار ہو ویندا، حالانکہ اس نو دے خاوند نے آکھیا اکرمی مسواج او زلیخا اے جڑا چھوکرا میں آندائی اے ہی تا چھوڑ پر تینوں مت پیا دینا اے دی عزت انجے کرے جویں پیو دی عزت کریندی، اکرمی مسوا اے دا ٹکانا انج بنائے جویں ماں پیو بڈھڑیاں دا بناونا پاوندا ہے۔ کچھ سمجھ گیا بندہ سیاںا ڈاڈا جو اے لتری ہے پھرے دی کہ اس رانا میرے گھر اپنے گھر دے وال ہر کوئی جانتا ہے نا، گھر کا پھیدی لنکا ٹھائے اگے ادیاں آدت کوئی جانتا ودار اس ڈٹھا بھائی اس بچو ور دے چہرے دوتے تے چمک دیے کدائی نبوت والے آثار یہ جلے وڈا ہویا تے کدائی اے اپنے ہوش جو نکل ونجے جڑی حصہ تے تھڈے اونوں وصیت تے کریندا ہے۔ تا نبی کریم فرمایا ہاں کافراں چترائے بندے ایڈے اچے سمجھدار گزرن جنہاں دے نال دا کوئی نہ، انہاں کافراں چوں ایک ایہو کافر ہے جڑا عزیز مصر دا اپنی بیوی نوں پہ دسیندا۔ ایمان اسلام دا تو پتہ کوئی نہیں مگر سیاںا انہوں کیا تھا اکرمی مسوا زلیخا یہ ٹکانا جڑا انج کر کے بنائے جی بندے اپنے پیر مرشد تے ماں پیو دا ٹکانا بنے انج کر کے بنائے اس دا بریاں نظراں نال نہیں پئی ویکھے حتیٰ کہ اللہ فرماندا اذا حتیٰ وہ چلدیاں چلدیاں ایک وقت آ گیا کہ بنیا
فلما بلغ شدہ آتیناہ حکما وعلما، جدا لٹھ جوانی نو پہنچ گیا، جل ٹردا استوا اشدہ، زمین تے دھمک لگ دی آئی، پتہ لگدا ہوندا جو یوسف علیہ السلام ٹردا۔ اساں اس نو چنگے پاؤنے چ تمیز دا علم ہی دتا، کھرے کھوٹے چ فیصلے کرن دا علم بھی دے دیتا، جلے پوری کڑیل جوانی چایا ادو پھیرے لگ گئے۔ ہائے اللہ ہی فرمانا بالغا اشدہ، میرے یوسف دی جوانی چ کا شاید ماندی سماندی کائی نہ آئی، اشدہ چوٹیاں تے گیا، جوانی دی چوٹیاں تے، حسن بھی او دے نال دا کوئی نہ، تا نبی پاک آدھیان او تے یوسف شطر من الحسن، حسن تے خوبصورتی دی گٹھڑی بن کے اللہ یوسف دے منہ تے مل چھوڑی آئی، پوری گٹھڑی ملنی ہوئی آئی اتے، حتیٰ کہ یوسف جی کنڈ تے ہاتھ چ رکھے ہاں جی اگے غصے کھلوتا ہوا تو ٹھر ویندا، تے جی کوئی بندہ کہے بندے نو قتل کرن جا رہا ہویا، یوسف او دے متھے دے ویکھیا تے او اکھ اس دی یوسف دی علیہ السلام دی اکھ چا ونجیا، قتل دے انتقام ٹھر ویندا ہوندا ہا۔ اللہ نے ایسے مقامات تے درجے رکھے یوسف علیہ السلام دے اندر، حالانکہ اجے نبوت ملی بھی نہیں، ولایت دیاں پوڑیاں ودا سر کریندا ہے تے غریب الوطنی ہے، خلوت خانہ ہے، باپ کولو جدا ہے، اپنے دیش دی ہوا کولو بے ہوا ہے، اپنے تقدس مقام کولو جدا ہے، اپنے وطن کو بے وطن ہے، اپنے گھر کو بے گھر ہے، اپنے جر کو بے در ہے، اپنے نر کو اپنے بے نر ہے، اپنے انوار کو بے انوار ہے، اپنے باپ کو بے باپ ہے، اپنی رونق کو بے رونق ہے، اپنی چمک کو بے چمک ہے، اپنی جھلک کو بے جھلک ہے، اپنے تقدس کو بے تقدس ہے، اپنی قیمت کو بے قیمت ہے، اپنے نضال کو بے نضال ہے، اپنے مقام کو بے مقام ہے، سب کچھ لٹ گیا ہے، مگر اللہ فرماندا جن دے وچ میرا حیا ہوے، کچھ بھی اودے کول کوئی نہ ہوے تاں وی حیا اس دا پیر تلکن نہیں دیندا۔ 12 دروازے بند چ کریں دی بی بی سنیو نہیں بی بی، وہ 12 دروازے بند چ کریں دی، آپ ترلے پہ کریں دی۔ اج کل دے عاشق نو تو آپ ترلے کرنے پوندے نے، بہن سڈیا بوچھن پا کے نہ رلا کے رل کے تر پیا، اگو کدائی ون کے فتیا تے کھلے چلے تو اس مرد نو تو سوکھے جے واسطے انتظام خود عورت کر رہی ہے، مگر اللہ فرماندا ہے بھاویں جتنیاں کھودیاں کھاریاں ہو جان، حیا میرا جتھے بھی ہوندا ہے چمکدا ہے، 70 دھرتیاں تو تلے بھی چلیا گیا ہے، جن دے دل وچ حیا ہے اس نو کوئی پردہ اور نہیں بن سکدا، کوئی آزادی اس نو دعوت نہیں دے سکتی، کوئی بے حیائی نو داغ نہیں لا سکتی، شرط ہے کہ دل وچ اللہ دا حیا ہوے، بھاویں جتھے ہی ودا رہے اللہ پاک اس دی عزت نو زنگار نہیں لگن دیندا۔ دروازے بند کیتے قصہ تو سنیا نہیں نا، اگے پرانے مولوی بہ کے سنے دیں یوسف زلیخا کا قصہ تے میرے اشاد نماز پڑھ کے ادھی ادھی رات توڑی یہ بڈھے بڈھے جڑے نے سر مرے دیا، واہ بھائی واہ، پتہ نہ کوئی آگے دے نہ کوئی پیچھے تے قصے لکھن والے خدا دی حکمت سارے پاولی ہیں، دل پذیر لکھیا وہی پاولی، جامی لکھیا وہی پاولی، محمد بخش بدوخشی لکھیا وہی پاولی، یہ سارے پاکاں دے قصے آئے پاولیاں دے نفیس وچ۔ ہائے ہائے درود شریف پڑھ اللہم دروازے بند کیتے خالی تاں دی دل آ کے سامنے آئی ہے، اللہ فرماندا والا قد ہمت بہی وہم بہا،
مینو خدا پاک ہون دی قسم ہے او پوری تل گئی آئی پوری اللہ سائیاں تے تیرے یوسف دا کے حال آئی اللہ دا آخر کھاندا پیندا جوان جمان تا او بھی آئی او بھی تل ونگیا مگر لولا برہان ربے او دے دل چ میں وسدا ہم تائیوں تلیا کیویں ہویا اللہ سارے دروازے تے دریا بند کر کے وہ آکھ دی یوسف